کے رحمت دار ادھر آئی الہی ہر دم وقت تیرا چہک کترا بخشے مینو ات کم بن جاوے میرا۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد اور ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر درود پاک دا ہدیہ پیش کرن تو بعد اللہ تبارک و تعالیٰ دا بڑا ہی لکھاں اور کروڑا احسان اور شکر ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے سانو سارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دی وچ پیدا فرمایا، اور اللہ تبارک و تعالیٰ دا بھی بڑا احسان اور شکر ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے سانو سارے نبی کریم دی امت دے وچ پیدا فرما کے سانو مسلمان بنایا، اور آج جمعۃ المبارک دے دن مسجد دے اندر آن دی توفیق عطا فرمائی۔ آج انشاءاللہ تبارک و تعالیٰ شوال المکرم دا پہلا جمعۃ المبارک اسی پڑھنے دی سعادت حاصل کرانگے، اور رمضان المبارک تو بعد بھی پہلا جمعۃ المبارک اسی آج پڑھانگے۔ آج عید دا تیسرا دن ہے، آج انشاءاللہ تبارک و تعالی اسی اللہ تبارک و تعالی دے قرآن مجید فرقان حمید دے اندروں اسی سنا گے کہ جڑے لوگ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ توبہ اور استغفار کردے نے، اللہ تبارک و تعالیٰ انہاں نوں انعام و اکرام کی عطا فرماندا ہے، اور جڑے لوگ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ آ کے گڑگڑاندے نے، اللہ تبارک و تعالیٰ انہاں نوں کی عطا فرماندا ہے۔ اور مومن دیاں نشانیاں کی نے، ایک سچا اور پکا مومن اور مسلمان دے وچ کیڑیاں کیڑیاں نشانیاں پائیاں جانیاں چاہیدیاں نے۔ انشاءاللہ تبارک و تعالی اسی قرآن مجید دی اور احادیث طیبہ دی روشنی دے نال سننے ہاں۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ وچ دعا ہے کہ میں جو کچھ بھی بیان کراں مینوں حق اور سچ بیان کرن دی، تہانوں اور مینوں سنا کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ تبارک و تعالی اسی قرآن مجید فرقان حمید دے اندروں مومن دیاں نشانیاں سننے ہیں۔ ذرا ایک بار سارے کہہ دیو سبحان اللہ، ذرا ایک بار پھر کہہ دیو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا التائبون العابدون الحامدون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ نے ارشاد فرمایا کہ مومن ہوئے کہ فرمایا التائبون العابدون، فرمایا کہ سچا اور پکا مومن ہوئے کہ جیڑا اپنے رب دی بارگاہ چ آ کے توبہ کرن والا ہوئے۔ اگر اس کو کوئی خطا ہو جائے، کوئی گناہ ہو جائے تے او فوری میری بارگاہ چ آ کے تے توبہ تے استغفار کر لوے، فرمایا کہ میرا او پکا تے سچا بندہ ہے، اور فرمایا کہ اے مومن دی نشانی ہے۔ اور دوسری اللہ نے فرمایا العابدون، فرمایا کہ مومن ہوئے پکا اور سچا مسلمان ہوئے کہ جیڑا میری عبادت کرتا رہتا ہے، فرمایا کہ فرائض دی پابندی کرتا ہے، نمازاں دی ادائیگی کرتا ہے، فرمایا کہ وہ پکا اور سچا مسلمان ہے۔ اور ایک مومن دی نشانی ہے کہ وہ اللہ تبارک و تعالی دی عبادت دے وچ خوش رہتا ہے، فرائض دی پابندی کرتا ہے۔ اگے اللہ نے فرمایا کہ عبادت کرن تو بعد نشانی بیان کی تھی، فرمایا الحامدون،
تیسری نشانی مومن دیئے وے کہ او ہر وقت اللہ دا شکر ادا کرتا رہتا ہے، ہر ٹائم ان دی زبان تے شکر الہی رہتا ہے، بلے ان دیتے کوئی مصیبت آوے، دکھ آوے، پریشانی آوے، مومن ہوئے کہ جڑا ہمیشہ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ شکر گزاری کرتا رہتا ہے۔ اگے فرمایا کہ والراکعون، فرمایا کہ مومن ہوئے کہ ہر حال دے اندر میری بارگاہ چ رکوع کرن والا ہے، میری بارگاہ چ نمازاں پڑھن والا ہے۔ اگے فرمایا الساجدون، فرمایا کہ مومن ہوئے کہ جڑا سجدے کر کے بھی مینوں راضی کرتا ہے۔ اگے فرمایا العاملون بالمعروف، مومن دی نشانی بیان کردیا ہویا اللہ نے فرمایا کہ مومن ہوئے کہ جڑا ہمیشہ سچ دا ساتھ دیندا ہے، بلائی دی دعوت دیندا ہے، اور اگے فرمایا کہ وناہون عن المنکر، فرمایا کہ برائی تو منع کردا ہے، جڑے لوگ برائی تو منع کردے نے فرمایا کہ وہی سچے مسلمان نے، اور فرمایا کہ یہ ساری نشانیاں جنہ لوگاں دے وچ پائیاں جاون، اللہ نے فرمایا وبشر المؤمنین، انہاں لوگاں واسطے پھر خوشخبری ہے، انہاں لوگاں واسطے جنت دی خوشخبری ہے، انہاں لوگاں واسطے جنت دے وچ زیارت دی، میرے دیدار دی خوشخبری ہے۔ اور ایک اور مقام تے اللہ تبارک و تعالیٰ نے جڑے لوگ اگر کوئی خطا ہو جائے، گناہ ہو جائے تے او اللہ دی بارگاہ آ کے توبہ تے استغفار کرن، اللہ تبارک و تعالیٰ نے ایک اور مقام تے انہاں دی فضیلت نو بیان کیتا، انہاں نے واسطے انعام و اکرام بیان کیتے، اور اللہ تبارک و تعالیٰ نے اپنے بندے نو تسلیاں دیتیاں، فرمایا کہ اے بندیا تو پریشان نہ ہوئی، اے نہ سمجھی کہ ہورے میرے کو لوگ گناہ ہو گیا ہے تے میرا رب مینوں معاف کرے یا نہ کرے، فرمایا تو میری بارگاہ چ ایک باری آ تے صحیح، میں تینوں ضرور معاف کراں، فرمایا کہ تو مینوں ضرور معاف کرنے والا پائے گا۔ آؤ کوئی آیت مبارکہ سے سننے ہیں، ذرا ایک باری کہہ دیو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا استغفروا ربکم انہ کان غفارا، اللہ نے ارشاد فرمایا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ پروردگار نے ارشاد فرمایا جڑے اپنے رب دی بارگاہ چ آ جاون، جڑے اپنی رب دی بارگاہ چ آ کے توبہ کر دے نے، جڑے توبہ تے استغفار کر دے نے، اللہ نے فرمایا پھر انہاں واسطے خوشخبری ہے، اللہ نے فرمایا انہ کان غفارا، اللہ نے فرمایا جڑا میری بارگاہ دے وچ آ جاوے میں اودیاں ساریاں خطاواں نو معاف کر دینا، او بندہ مینوں بخشن ہار پائے گا، مینوں معاف کرنے والا پاوے گا۔ اللہ نے فرمایا صرف معافی نہیں کراں گا بلکہ اودے تے رحمتاں بھی کراں گا۔ اللہ نے ارشاد فرمایا یرسل السماء علیکم مدرارا، اللہ نے فرمایا پھر میں اندے تے آسمان تو رحمت نو بارش کراں گا، اللہ نے فرمایا صرف آسمان تو رحمت دی بارش ہی نہیں کراں گا، اللہ نے فرمایا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، اللہ نے فرمایا پھر میں اس بندے دی مال دے نال بھی مدد کراں گا جڑا میری بارگاہ چ آ کے توبہ تے استغفار کرے گا، جڑا بندہ توبہ کردا ہے اپنے رب دی بارگاہ چ آ کے استغفار کردا ہے، اللہ نے فرمایا پھر میں اندے تے آسمان تو رحمت دی بارش کرنا وا، میں ان دی مال دے نال بھی مدد کرنا وا، میں انہوں ایسی اولاد عطا فرمانا وا جڑی اولاد اندے واسطے سہارا بن دیئے، اللہ نے فرمایا پھر میں نے
اوندے تے ایک اور انعام کرنا اللہ نے فرمایا وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا اللہ نے فرمایا پھر میں ان جنت بھی دینا اللہ نے فرمایا ایسی جنت دینا جن دے تھلے نہرہ جاری نے جس دے اندر شہد دیا نہرہ جاری نے جن دے اندر دودھ دیا نہرہ جاری نے اسی کرنا کیے اپنے رب دی بارگاہ آ کے استغفار کرنا ہے اپنے رب دی بارگاہ آ کے توبہ کرنی ہے پھر اللہ ساڈے اتے سارے انعام کرے گا اسی اللہ دی بارگاہ ہونی استغفار کیویں کرنی ہے اللہ دی بارگاہ معافی کیویں طلب کرنی ہے اگر کسے کو گناہ ہو جاوے اگر اللہ دی خطا ہو جاوے تے او پریشان نہ ہوے کہ ہورے میرا رب معاف کرے یا نہ کرے اللہ دی بارگاہ آ جاوے اللہ فرماندا بندیا میری رحمت نہ امید نہ امید میری رحمت تو کدی بھی مایوس نہ ہوئی میری بارگاہ سے آ جائیں میں تینوں ضرور معاف کراں گا ہن اگر ساڈے کولوں خطا ہو جاوے اگر ساڈے کولوں گناہ ہو جاوے اسی اللہ دی بارگاہ وچ معافی کیویں منگنی ہے آؤ طریقہ میں دس دینا سر مل کے پڑھنے آؤ ایک شاعر اس توبہ نو بیان کردا ہے شاعر کہندا کہ اللہ کولوں معافی انج منگا کہ اگر خطا ہو جائے اگر ساڈے کولوں گناہ ہو جائے اسی اللہ دی بارگاہ چ آ کے انج کر کے التجا کران گے کہ مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں سارے میرے نال مل کے پڑھ لو ہو سکتا ہے ساڈی اج دے کٹے ہوئے الفاظ اللہ دی بارگاہ جا کے پیش ہو جاون ہو سکتا ہے کل قیامت دن ہوے یہی الفاظ اللہ دی بارگاہ عرض کرن یا اللہ اسلام پورے دی مسجد سی جامع مسجد خوشبو مدینہ سی اوتھے بیٹھ کے تیرے بندیاں نے تیری بارگاہ چ استغاثہ کیتا سی کہ یا اللہ سی بڑے گناہگار یا اللہ انہاں الفاظ دی وجہ تو انہاں دی بخشش فرما دے آؤ مل کے پڑھنے یا کہ مانا گناہگار ہو نہایت برا ہوں میں مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں مانا گناہگار ہوں نہایت برا ہوں میں لیکن تیرے حبیب کے در کا گدا ہوں میں لیکن تیرے حبیب کے در کا گدا ہوں میں علماء کرام فرماتے ہیں اللہ دی بارگاہ چ توبہ تے استغفار انج کرنی ہے فرمایا کہ اگر اپنے رب دی بارگاہ چ توبہ تے استغفار کرو گے تے اللہ تبارک و تعالی نے فرمایا انہو کان غفارا منو پھر بخشن والا پاؤ گے منو پھر ایسا رب پاؤ گے کہ میں معاف کرن والا ماں فرمایا کدی بھی میری رحمت نہ امید نہ ہویا جے کدی بھی میری رحمت مایوس نہ ہویا جے او یاد ہے کہ جڑا شخص جس شخص نے 99 قتل کیتے 99 قتل کر کے ایک دنیا دار ایک امام مسجد مولوی کول چلا گیا تے جا کے کہنے لگا کہ اے قاری صاحب میں 99 قتل کر چکیا ماں 99 قتل کر چکیا ماں کیا میرے واسطے کوئی معافی ہے وہ مولوی دنیا دار سے
کہنے لگا کہ تو اتنے قتل کر چکے ہیں، 99 قتل کر دیتے. کہنے لگا تیرے واسطے معافی نہیں، تینوں اللہ کدی بھی معاف نہیں کرے گا. انہوں نے جس ویلے سنیا کہ ایک کہہ رہا ہے کہ میرا رب مینوں معاف نہیں کرے گا، انہوں بھی قتل کر چھڑیا، قتل کر دیتا. ہن او اگے ٹر پیا، کسے ہور ایک اللہ دے نیک بندے کو پوچھیا، کہنے لگا کہ میں 100 قتل کیتا ہے، کیا میرے واسطے کوئی معافی ہے؟ کہ اللہ تبارک و تعالی مینوں معاف کر دے گا؟ اس شخص کہنے لگا کہ ہاں، اللہ دی رحمت بڑی وسیع ہے، اللہ دی رحمت تو کدی بھی نا امید نہیں ہونا چاہیے. تو انج کر کے بغداد وال چلا جا، ادھر بڑے اللہ دے نیک بندے رہندے نے، تو انہاں دے کول چلے جا تے جا کے دعا کرواویں کہ اللہ دی بارگاہ وچ دعا کرو کہ اللہ تبارک و تعالی مینوں معاف کر دے. ہن تاریخ دے اندر آندا ہے کہ اس شخص اج راستے دے اندر ہے، اللہ والیاں دی طرف جا رہا، اجے اللہ والیاں دی طرف جا رہا ہے. جس ویلے وہ شخص اللہ والیاں دی طرف جا رہا، جنہیں 100 قتل کر لیا، اللہ دی بارگاہ وچ معافی دی امید واسطے اللہ والیاں دے کول جا رہا کہ جا کے میں دعا کرواواں گا، ہو سکدا اللہ مینوں معاف کر دے. نالے پڑھدا جا رہا، نالے معافی منگدا جا رہا، نالے پڑھدا جا رہا کہ رحمت دا ادھر الہی ہر دم وقتا تیرا چہک قطرہ بخشے مینوں ات کم بن جاوے میرا. بار بار اللہ دی بارگاہ چلتی جاواں پیا کردا اے کہ رحمت دا ادھر الہی ہر دم وقتا تیرا چہک قطرہ بخشے مینوں کم بن جاوے میرا. بار بار اللہ دی بارگاہ چلتی جاواں پیا کردا ہے، یا اللہ میں تیرے نیک بندیاں دے ول جا رہا ماں، یا اللہ مینوں معاف کر دیویں، میرے کولوں بڑے گناہ ہو گئے نے، میرے کولوں 100 قتل ہو گیا ہے. تاریخ دے اندر آندا ہے اج راستے دے اندر اوندا انتقال ہو گیا. جس ویلے انتقال ہو گیا، عذاب والے فرشتے بھی آندے نے، رحمت والے فرشتے بھی آندے نے. جنت والے فرشتے کہن لگے اسی جنت دے وچ لے کے جانا ہے، عذاب والے کہن لگے اسی دوزخ دے وچ لے کے جانا ہے. دونوں فرشتیاں دے وچ آپس دے وچ بحث ہو گئی. فرشتیاں نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی، یا اللہ اس بندے نو کتھے لے کے جانا ہے؟ اللہ نے فرمایا فرشتے ہو وجہ کی ہے، بحث کیوں پہ کر دے ہو؟ عذاب والے فرشتے کہنے لگے یا اللہ انہیں 100 قتل کیتا ہے، اس واسطے اسی انہوں جہنم دے وچ لے کے جاواں گے. رحمت والے فرشتے کہنے لگے یا اللہ اسی مننے انہیں 100 قتل کیتا ہے، لیکن معافی دی امید تو تیری رحمت دی امید تو اے اللہ والیاں دی طرف پیا جاندا سی، اس واسطے اسی انہوں جنت وچ لے کے جاواں گے. رحمت والے فرشتے کہنے لگے یا اللہ منیا کہ 100 قتل کیتا ہے، لیکن یا اللہ تیری بارگاہ چاہ رہے آسی معافی طلب کرن واسطے، تیری رحمت واسطے آ رہے آسی. تو یا اللہ تو تے فرمایا کہ میری رحمت تو کبھی نا امید ہونا ہی نہیں، میری رحمت تو مایوس ہونا ہی نہیں. تو یا اللہ تیری بارگاہ چاہ رہے آسی.
ہن اللہ نے کی فرمایا فرمایا کہ فرشتے ہو انج کرو کہ فیصلہ میں تہاڈے تے چھڈ دینا وا عرض کیتی یا اللہ وہ کس طرح اللہ نے فرمایا کہ اس طرح کرو کہ ان دے گھر تو لے کے تے ان دے تک جتنا بھی رستہ بندا ہے وہ سارے رستے نو ماپ لو تے پھر ایندے تو لے کے اللہ والیاں دی طرف بغداد دی طرف جتنا بھی رستہ بندا ہے اس رستے نو بھی ماپ لو اگر تے رستہ ایندے گھر وال تھوڑا ہوے بغداد وال زیادہ ہوے تے فرمایا کہ پھر انہوں عذاب والے فرشتے تسی لے جانا اور فرمایا کہ اگر میری بارگاہ جس طرف آ رہا سی اگر ادھر رستہ کم ہوئے اور ادھر اندے گھر والا زیادہ ہوئے تو پھر جڑے رحمت والے فرشتے نے فرمایا کہ فرشتے پھر تسی لے جانا قربان جائیے اللہ دی رحمتوں اجے اس بندے نے توبہ نہیں کی تھی 100 قتل کیتا اللہ دی رحمتوں قربان جاؤ کہ اجے توبہ بھی نہیں کی تھی توبہ دے ارادے دے نال جا رہا علماء کرام فرماندے نے کہ زمین اس طرف زیادہ سی جس طرف وہ جا رہا سی بغداد والے لیکن اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال وہ زمین ساری دی ساری سکڑ گئی اور رستہ اللہ والیاں دی طرف تھوڑا ہو گیا جدو فرشتیاں نے رستہ ماپیا عرض کی تھی یا اللہ یہ تیرے گھر دی طرف زیادہ چلا گیا یہ تو رستہ کم ہے اللہ نے فرمایا کہ اگر میری بارگاہ رستہ کم ہے تو فرمایا پھر انہوں جنت وچ لے جاؤ پتہ چلیا کہ اللہ دی رحمت تو کدی بھی مایوس نہیں ہونا چاہیے اللہ دی رحمت بڑی وسیع ہے اللہ دی رحمت بڑی وسیع ہے ایک دن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم توبہ دے بارے اللہ دی رحمت بڑی وسیع ہے اندے تو نا امید نہیں ہونا چاہیے اسی ایک صحابی رسول دا واقعہ سننے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صبح صبح سیر کرن واسطے مدینے دے بازار وچ آپ سیر پہ کر دے سیر کردیاں سامنے ویکھیا ایک شخص بڑا حسین و جمیل جس ویلے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نظر پئی تے ہاتھ اٹھا دیتے عرض کیتی یا اللہ انہوں کتنا حسین و جمیل بنائے تے یا اللہ انہوں آگ دے وچ سڑن واسطے بنائے یا اللہ انہوں میری غلامی دے انہوں کلمہ نصیب فرما تے میں انہوں جنت وارث بنا دے صحابہ اکرام علیہم رضوان آپ فرماندے نے اگلے ہی دن صحابہ کہندے رب کعبہ دی قسم ہے اسی مسجد دے اندر بیٹھے وہ شخص روندیاں ہویا نبی کریم دی بارگاہ چ آ گیا میرے نبی دی اتنی جلدی دعا قبول ہوئی اور علماء کرام فرماندے نے وہ شخص اتنا حسین و جمیل سی اتنا خوبصورت سی انہاں دا نام داہیہ قلبی اور انہاں دے بارے آتا ہے اتنے خوبصورت سن کہ آپ جس ویلے بازار وچ نکل دے تے بازار دیاں عورتاں نکل کے کھڑیاں ہو کے آپ دے حسن نو دیکھ دیاں سی اللہ نے اتنا حسن عطا فرمایا اور آپ 70 قبیلے دے 70 قبیلیاں دے سردار سن اور حسن بے مثال اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم علماء کرام فرماتے ہیں کہ آپ نو وہ اتنے حسین و جمیل لگے حضرت داہیہ قلبی اللہ نے فرمایا یا ایوہ الجبریل اے جبرائیل عرض کی تھی یا اللہ حکم ہوئے فرمایا جبرائیل آج تو بعد تو جدوں بھی میرے محبوب دی بارگاہ جانا ہے تے فرمایا کہ تو او شخص جڑا میرے نبی نو سونا لگدا ہے تو اون دی شکل اختیار کر کے میرے محبوب دی بارگاہ جانا علماء کرام فرماندے نے اتنے حسین و جمیل سن اور علماء کرام یہ بھی فرماندے نے کہ یار وہ شخص کتنا حسین و جمیل ہوئے گا کہ جیڑا میرے نبی نے سب تو زیادہ حسین و جمیل لگا کیونکہ اس کائنات دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تو ود حسن نات کسی نو ملے آتے نہ قیامت تک ملے گا تے نبی کریم نو جیڑے حسین و جمیل لگے وہ کتنے کو خوبصورت ہو من گئے صحابہ کہندے نے صبح دا وقت ہے وہ شخص حضرت داہیہ قلبی نبی کریم دی بارگاہ آ گئے عرض کیتی سنیا تسی رب دی طرف جڑا پیغام لے کے آئے ہو مینوں پیغام سناؤ
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ تبارک و تعالیٰ دی توحید دی دعوت دیتے پیغام سنایا، فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ وحدہ لا شریک ہے، وہ وحدہ ان دی ذات ہے، اور فرمایا کہ میں اللہ تبارک و تعالیٰ دا رسول ہاں اور آخری پیغمبر ہاں، جس لے ایک توحید دی اور رسالت دا پیغام سنایا۔ اس شخص حضرت داہیہ کلبی کلمہ پڑھ لیا، لیکن عرض کی تھی کہ یا رسول اللہ میں کلمہ تے پڑھ لیا ہے، لیکن میرے کو لوگ اتنے گناہ ہو چکے نے کہ ہو سکتا ہے تو ہاٹا رب میں معاف ہی نہ کرے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میرے رب دی رحمت بڑی وسیع ہے، وہ ضرور معاف فرماوے گا۔ عرض کیتی سنیا میرے کو گناہ بڑا بڑا ہو چکے ہیں۔ نبی کریم نے فرمایا ہویا کی ہے؟ عرض کیتی سنیا میں 70 قبیلیاں دا سردار ہاں، تے میں اپنے قبیلے چ اعلان کیتا سی کہ اگر کسے دے ہاں بچی پیدا ہوئے بیٹی پیدا ہوئے تے انہوں زندہ ہی دفن کر دیا جائے، اور اگر بیٹا پیدا ہوئے تے انہوں پال پوس کے انہوں بڑا کڑیا جائے۔ تے عرض کی تھی یا رسول اللہ ہم تک میں اپنے قبیلے دے 700 بچیاں زندہ ہی دفن کروا چکے ہیں۔ صحابہ کہتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اتنا روئے کہ داڑھی مبارک تارے ہو گئی۔ اللہ نے فرمایا یا ایوہل جبریل، عرض کی تھی یا اللہ حکم ہوئے، فرمایا میرے محبوب دی بارگاہ چلا جا، تے جا کے عرض کری سنیا انہوں فرماؤ کہ جڑیاں پچھلیاں ختامہ ہو چکیاں اللہ نے اس ساری معاف فرما چھڑیاں نے، تے انہوں فرماؤ کہ آئندہ اس طرح دا گناہ نہ کدی کرے۔ جس نے نبی کریم نے انہوں فرمایا تے اس شخص حضرت داہیہ کلبی عرض کیتی سنیا تو ہاٹا رب منو ساریاں میریاں خطامہ تے معاف کر سکتا ہے، لیکن یا رسول اللہ ایک خطا میری ایسی ہے، ایک گناہ میرا ایسا ہے کہ تو ہاٹا رب منو معاف ہو سکتا ہے نہ کرے۔ اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے رب دی رحمت بڑی وسیع ہے، میرا رب ضرور تینوں معاف کرے گا۔ عرض کیتی سونیا وہ گناہ ہے ہی بہت بڑا، ہو سکتا ہے تو ہاٹا رب منو معاف ہی نہ کرے۔ نبی کریم نے فرمایا کہ میرا رب ضرور معاف کرے گا، تے تیرے کو ہویا کی ہے؟ عرض کیتی سونیا میں تاجیراں تجارت دی غرض نال کدی ملک شام جانا وا، کدی سونے ایران جانا وا، کدی مکے دے وچ جانا وا، کدی مدینے وچ آنا وا، کدی بر صغیر جانا وا، کدی حجاز مقدس ول آنا وا۔ عرض کیتی سونیا ایک مرتبہ میں تجارت دی غرض نال اپنے گھر دے اندروں نکلن لگا تے میری بیوی حاملہ سی، حمل سی انہوں، تے میں اپنی بیوی نو آکھیا کہ اگر تے میرے ہاں بیٹا پیدا ہوئے تے بیٹے نو سنبھال لوی، اچھی طرح پرورش کری، اچھی طرح ان کی خدمت کر کے انہوں پال پوس کے بڑا کری، لیکن اگر بیٹی ہوئے تے بیٹی نو زندہ ہی دفن کر دے میں اس دی صورت بھی نہیں ویکھنا چاہتا۔ عرض کیتی سنیا میں کافی سالاں تو بعد جس ویلے واپس گھر آیا تے میں آ کے اپنا دروازہ کھڑکایا، جس ویلے دروازہ کھڑکایا دروازہ کھلا تے سامنے میں ویکھیا ایک چھوٹی جی بچی ہے، بڑی حسین و جمیل ہے، جن دا چہرہ میرے چہرے دے نال ملدا ہے۔ عرض کیتی سونیا جدوں میں پہلی نظر ویکھیا تے مینوں اتنی حسین و جمیل لگی کہ میرا دل کیتا کہ اس بچی نو میں سینے دے نال لگا لواں، لیکن عرض کیتی سونیا میں اس بچی نو پوچھیا کہ اے بچی تو کون ہے؟ تے او بچی بڑے فخر دے نال کہن لگی وے اون والے میں اس گھر دے مالک دی بیٹی ہاں۔ عرض کیتی کہ سنیا جس ویلے اس بچی نے مینوں آکھیا کہ میں اس گھر دے مالک دی بیٹی ہاں، ہن حضرت داہیہ کلبی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو اپنا واقعہ سنا رہے، انشاءاللہ تبارک و تعالیٰ سے بھی سننے ہیں، ذرا ایک باری اچھی جا کہہ دیو سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چرز کیتی سنیا مازا
जाग देना न वाले आओ। जिस वेले मैं अपने घर का दरवाजा खड़काया, जिस वेले दरवाजा खुले अगो छोटी जी बच्ची निकल दी है। अगो छोटी जी बच्ची जिस वेले निकले, मैं बच्ची नू पूछया तू कौन है? बच्ची कहना लगी वे ओने वाले आ, मैं इस घर दे मालिक दी बेटी आ। मैं उस बच्ची नू कहा अगर तू इस घर दे मालिक दी बेटी है, मैं इस घर दा मालिक आ। अर्ज कीती सोनिया जिस वेले बच्ची ने अल्फाज सुने, बच्ची जल्दी दे नाल मेरियां लत्तां दे नाल लिपट गई ते रो के कहन लगी वे बाबा किथे टुर गया से, मैं तेरिया उड़िका कर दी रही आ। मैं हर रोज दरवाजा खोल के तेरे रस्ते वेखदी रही आ। वे बाबा तू दस किथे टुर गया से? जिदों भी कोई अपनी बेटियां दे नाल प्यार करदा सी, जिदों भी कोई अपने बाप बच्चियां नाल प्यार करदा सी, बाबा तेरी बड़ी याद आती रही आ। मैं कली बह के रोती रही आ। मैं बाबा मैनू कलिया छड़ के किथे टुर गया से? अर्ज कीती बाबा हुण ना जावी। नबी करीम दी बारगाह च हजरत दाहिया कल्बी ने अर्ज कीती सोनिया जिस वेले बच्ची दी मैं आवाज सुनी, बच्ची दी अंधी दामा सुनिया, मैं बच्ची नू धक्का मारिया, धक्का मार के जल्दी दे नाल बीवी दे कोल गया। बीवी नू जाके आखिया ए बच्ची कौन है? मेरी बीवी ने हाथ जोड़ लाई, मेरे कदम से गिर गई ते कह लगी दाहिया ए बच्ची तेरी ते मेरी ए दाहिया बच्ची नू मारी ना। अगर तू बच्ची नू मार देता इस बच्ची दी मां मर जावेगी। ए दाहिया बच्ची नू मारी ना। अर्ज कीती सुनिया मैं ओदी एक भी गल नहीं सुनदा, मैं अपनी बीवी नू भी धक्का मारना। मैं इनू कहना इस बच्ची नू जल्दी दे नाल तैयार कर, मैं इनू दफन करन लेके जाना। मेरी बीवी मेरे कदम पकड़ ले ते रो के कहन लगी वे दाहिया इंदी मां मर जावेगी, इस बच्ची नू मारी ना। लेकिन मैं अपनी बीवी दी एक भी नहीं सुनदा। दाहिया कहन लगा सुनिया जिस वेले मैं बच्ची दे वाल वेखना वा, बच्ची नी हसीन जमीले, मेरे दिल च ख्याल आंदा है कि मैं इस बच्ची नू सीने दे नाल लगा लवां। लेकिन जे दिल च ख्याल आंदा वे सारे कबीले वाले कहणगे साडियां बच्चियां मरवांदा रहा मैं अपनी बच्ची नू सीने दे नाल लगा ले आई। अर्ज कीती सोनिया मैं बच्ची नू उठाया, बच्ची नू उठा के मैं जंगल वाल ले गया। अर्ज कीती सुनिया जिस वेले मैं जंगल वाल जा रहा, रस्ते दे विच बाजार आया, बच्ची नाले मेरा मत्था चुमदी है, नाले कहंदी है वे बाबा मैनू खिलौने लै दे, मैनू नवा जोड़ा लै दे। बच्ची रो के कहंदी है वे बाबा हुण तू आ गया, मैनू नानके भी लै जा, मैनू नवा जोड़ा भी लै दे, मैनू खिलौने भी लै दे। हजरत दाहिया कल्बी अर्ज करते ने सोने मैं बच्ची दी एक भी नहीं सुनदा। मैं जंगल दी तरफ जा रहा, जिस वेले मैं जंगल दे विच पहुंचना अपनी बच्ची नू धुप्पे बिठा देना, धुप्पे बिठा के मैं खड्डा खोदना शुरू कर देना वा। जिस वेले मैं खड्डा खोदना वा थोड़ी देर तो बाद बच्ची मेरे करीब आंदी है, मेरा मत्था साफ कर दी है, नाले अर्जा कर दिए वे बाबा पहले कम करदा रहा मैं, बाबा हुण भी कम करन लग गया। बाबा थोड़ा जिहा साह लै
تو تھک گیا ہوے گا بابا تھوڑا جے آرام کر لے پھر کھڈا کھود لئی عرض کیتی سونے بچی بابا بابا کر دیے نالے مینوں پانی دے دیے نالے میرا پسینہ صاف کر دیے نالے عرض کر دیے بابا تھوڑا جے آرام کر لے عرض کیتی سونے میں بچی نو دھکے مارنا میں جس ویلے کھڈا کھود لیا بچی میرے قریب ہوتی ہے آ کے میرا پسینہ صاف کر دیے نالے مینوں پانی دے دیے میں بچی نو پکڑ کے دھکا مار کے اس کھڈے دے اندر سٹ دیتا جس ویلے میں بچی نو کھڈے دے اندر سٹنا بچی رو کے کہنے لگی وے بابا ماری نا اگر میں چنگی نہیں لگ دی میں ساری عمر نظری نہیں آواں میں ساری عمر تیرے پیچھے گزار دیواں گی بابا میں تینوں چھپ چھپ کے ویکھ لواں گی لیکن تیرے سامنے نہیں آواں گی وے بابا ماری نا بابا اپنی بچی نو ماری نا حضرت داہیہ قلبی کہنے لگے سونیا میں بچی دی سندا نہیں میں اپنی بچی تے مٹی ڈال دا جانا وا جس ویلے میں ادھے تک مٹی ڈال دیتے تے بچی نے ہاتھ اسمان دی طرف بلند کر دیتے تے اسمان وال ویکھ کے عرض کر دیے یا اللہ اج دیاں ٹر چلیاں نے اگر دیاں دے ہی نصیب نے تے تو انہاں نو پیدا کیوں کرنا ہے انہاں نو پیدا کیوں کرنا ہے عرض کیتی سونے اس بچی نے آسمان ول ویکھ کے اللہ دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ میں سنیا تیرا ایک آخری نبی آوے گا جڑا انہاں بچیاں نو بچاوے گا جڑا بیٹیاں دی شاناں نو بیان کرے گا یا اللہ میں ٹر چلیا جلدی دے نال اپنے ماہی نو بھیج دے اپنے محبوب نو بھیج دے جلدی دے نال اپنے محبوب نو بھیج دے عرض کیتی سنیا او اللہ دی بارگاہ چ عرض کر دی میاں صاحب فرماتے نے دیا نہیں پردیس وے بابل تے پترا نہیں جا کی رام وہ چپ رہنا تے کچھ نہ کہنا اے دیا دیا تقدیرہ عرض کیتی سونیا میرے کو بہت بڑا گناہ ہو چکیا ہے کیا تو ہاٹا رب میں معاف فرما دے گا ہن صحابہ کہنے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو جدو حضرت داہیہ قلبی نے واقعہ سنایا تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم زارو کتار روئی جا رہے صحابہ کہنے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی داڑھی مبارک تاری ہو گئی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی داڑھی مبارک تو تھلے کپڑے بھی تاری ہو گئے جس ویلے سارا واقعہ سنایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت داہیہ قلبی نو فرمایا کہ ذرا ایک بری منو اس بچی دا واقعہ دوبارہ سنایا جے کہ جیڑی بچی میرا انتظار کرتی ٹر گئی صحابہ کہندے نے حضرت داہیہ قلبی نے مکمل واقعہ دوبارہ سنایا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم روئی جا رہے تیسری مرتبہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوبارہ فرمایا کہ داہیہ ذرا اس بچی دا واقعہ دوبارہ سنایا جے ان صحابہ کرام علیہم رضوان آپ فرمان دے جس ویلے حضرت داہیہ قلبی
تیسری مرتبہ سنامن لگے جس ویلے حضرت داہیہ کلبی تیسری مرتبہ واقعہ سنامن لگے اس بچی دا واقعہ سنامن لگے جڑی بچی انتظار کر دی ٹر گئی صحابہ کرام علیہم رضوان جلدی دے نال حضرت داہیہ کلبی نو پکڑے آؤ حضرت داہیہ کلبی نو کہندے نے داہیہ چپ کر جا ساڈے نبی نو کتنا کرو لاویں گا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو کتنا کرو لاویں گا ساڈے نبی نو اینا نارو لاؤ ادھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے جبرائیل علیہ السلام وحی لے کے آگئے عرض کی تی سنے اللہ فرماتا تسی رونا اللہ فرماتا انہوں کہہ دے وہ انہی پچھلیاں جتنیاں بھی خطاوائیں ہو گئیاں اللہ نے ساریاں معاف کر چھڑیاں فرمائے پچھلیاں جتنیاں بھی خطاواں ہو چکیاں اللہ نے ساریاں معاف کر چھڑیاں نے لیکن اگے یہ اپنی زندگی چ ایویں دی غلطی نہ کرے پتہ چلیا اللہ دی رحمت بڑی وسیع ہے جڑا اللہ تبارک و تعالی دی بارگاہ چ آ جاوے توبہ اور استغفار آ کے کرے اللہ نے فرمایا استغفروا ربکم انہ کان غفارا فرمایا کہ جڑا میرے بارگاہ چ آ کے توبہ تے استغفار کردا ہے فرمایا کہ انہ کان غفارا فرمایا کہ پھر ضرور مینوں بخشن والا بندا ہے فرمایا کہ پھر میں انہاں ساری خطاواں نو معاف کر دینا وا فرمایا کہ صرف معاف نہیں کردا بلکہ فرمایا یرسل السماء علیکم مدرارا فرمایا میری رحمت وچ آ جاوے بس توبہ کر لوے فرمایا کہ پھر میں معاف بھی کر دینا پھر فرمایا یرسل السماء علیکم مدرارا فرمایا کہ آسمان تو پھر میں رحمتی اوندے بندے تے رحمتی بارش بھی کرنا وا فرمایا کہ رحمتی بارش کرن تو بعد فرمایا کہ یمددکم باموال فرمایا کہ پھر میں مال دے نال بھی اس بندے دی مدد کرنا کیڑے بندے دی جڑا اللہ دی بارگاہ چ آ کے استغفار کردا ہے جڑا توبہ کردا ہے جڑا شریعت عمل کردا ہے فرمایا کہ میں رحمت دی بارش بھی کرنا وا مال دے نال مدد بھی کرنا وا پھر فرمایا بنینا پھر فرمایا کہ میں انہوں اولاد ایسی عطا فرمانا وا کہ جیڑی اولاد نرینہ ہوندی ہے جیڑی اوندے بازو بن جاندی ہے فرمایا کہ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا فرمایا کہ میں جنت عطا فرمانا وا ایسی جنت کہ جس جنت تھلے نہرا جاری نے اللہ تبارک و تعالی سانو سارے نو اللہ تبارک و تعالی دی بارگاہ توبہ اور استغفار کرن دی توفیق عطا فرمائے آمین بجاہ نبی الامین صلی اللہ تعالی